حضرت ابو بردہ رحمہ وہ فرماؤندے نے کہ میرے والد ابو موسیٰ رضی اللہ عنہ بے ہوش ہو گئے. انہاں دی بیوی ام عبداللہ وہ اچھی اچھی رون لگ پئیاں. تھوڑی دیر بعد ابو موسیٰ رضی اللہ عنہ ہوش جا گئے تے کہن لگے کیا تینوں پتہ نہیں؟ تے اس تو پہلے انہوں بیان کریا کردے سن کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں بری ہاں اس شخص تو جڑا مصیبت دے موقع اپنے بال منڈائے یا زور زور نال چیخاں مارے یا اپنے کپڑے پھاڑے. اس حدیث نو امام بخاری، امام مسلم اور دیگر ائمہ نے بیان فرمایا. زندگی تے موت یہ نال نال چلدے نے. نہ کسے گھر وچ ہمیشہ زندگی رہندی ہے تے نہ کسے گھر وچ موت. اتنا تے ہو سکتا ہے کچھ وقفہ ہو جائے، لیکن زندگی موت دوئے انسان نو زندگی وچ چکھنے پیندے نے. یعنی کوئی او دی زندگی چ پیدا ہوئے گا او دے رشتہ داراں چوں، او دے گھر، کوئی فوت ہوئے گا او دے رشتہ داراں چوں یا او دے گھر. اس واسطے شریعت نے زندگی دے نال نال موت دے بھی مسئلے بیان فرمائے. اور ہدایات ارشاد فرمائیاں کہ آ کام کرنا ہے آ نہیں کرنا. ان چو ایک کام سوگ ہے. سوگ دا معنی ہوندا ہے حلال چیز ترک کر دینا. حلال چیز ترک کر دینا انہوں سوگ کہندے نے. مثلا میں کہاں جی میں منجے تے نہیں پینا، انہاں دنوں سوگ دی وجہ نال منجے تے نہیں پینا. میں جتی نہیں پاؤنی، میں سر تے کپڑا نہیں رکھنا. مرد اگر کہے انہوں سوگ کہندے نے کیونکہ یہ جائز کام نے. انہیں افسوس دی وجہ نال یہ کام چھڑ دیتے یا چھڈن دا عہد کر لیا. انہوں سوگ کیا جاندہ ہے. اگرچہ یہ کام بے فائدہ نے کیونکہ جو ہونا سی وہ تے ہو گیا، وہ واپس نہیں آئے گا. لیکن اس کے باوجود چونکہ انسان دے اندر عقل دے نال نال جذبات بھی نے، اس واسطے بندہ صرف عقل تے ہی نہیں چلتا، نال جذبات دا بھی خیال رکھنا پہندا ہے. شریعت نے بھی جذبات دا خیال رکھیا. مثلا اگر کوئی فوت ہو جائے تو رون تو نہیں روکیا، رویا جا سکتا ہے ہلکی آواز دے نال، چیخن دے انداز نہیں. یعنی چیخ نہیں سکتا، اچھی اچھی نہیں رو سکتا جڑا دوسرے گھراں وچ بھی سنے یا مثلا گلی وچ سنے. یہ حرام ہے، منع ہے. اسی طرح کسے بندے دا پاگل ہو جانا، وہ اپنے منہ تے تھپڑ مارن لگ پے یا اپنے سینے تے دہتڑ مارن لگ پے یا وہ اپنے بال نوچن لگ پے یا کپڑے پھاڑن لگ پے، یہ کسی آدمی دے پاگل ہون دی نشانی ہوندی. شریعت پاگل ہون دی اجازت نہیں دیندی. اس واسطے کہ ہر حال دے اندر اپنے آپ نے قابو چ رکھنا یہ بہت ضروری ہے. وہ خوشی دی حالت ہوئے ادوں بھی اپنے آپ نے قابو چ رکھیا جائے، اور اگر غم دی حالت ہے تو پھر بھی اپنے آپ قابو رکھیا جائے.
باقی رہا سوگ، ویسے تو افسوس انسان جنی دیر بھی رہے کوئی رولا نہیں، دل دے اندر افسوس، دماغ دے اندر افسوس، یہ کوئی حد نہیں، وہ دیر تک بھی رہ سکتا ہے۔ لیکن ظاہری سوگ یعنی جائز چیزاں چھوڑ دینا میت دے غم دی وجہ دے نال، یہ صرف 3 دن جائز ہے، 3 دن تو علاوہ یہ جائز نہیں۔ مثلا کوئی بندہ ہمیشہ واسطے کہہ دے کہ میں کدی بھی جتی نہیں پاؤنی، ویسے کوئی نہ پاوے، 100 باری نہ پاوے، سڑے گا بڑے گا تے آپ سڑے بڑے گا۔ لیکن اگر میت دے غم دی وجہ دے نال کوئی بندہ میں جتی پاؤنی نہیں ہونا ساری زندگی، مثلا شریعت اجازت نہیں دے گی، انہوں حرام قرار دیتا جائے گا۔ اسی طرح کوئی آدمی کہے کہ میں سر تے کپڑا نہیں لینا، ویسے نہ لوے تو الگ بات ہے، لیکن اگر سوگ دی وجہ نال نہیں لینا، یہ 3 دن تو زیادہ اجازت نہیں۔ میں چارپائی تے نہیں پینا، یہ اگر ویسے نہ پوے، ہمیشہ ہی تھلے دری تے پیا رہے یا زمین تے پیا رہے، کوئی رولا نہیں، لیکن سوگ دی وجہ نال چارپائی چھڈنی ہوئے صرف 3 دن چھڑ سکتے ہیں، اس تو زائد نہیں۔ البتہ بیوی دے واسطے ضروری ہے کہ وہ 4 مہینے تے 10 دن اپنے خامن تے سوگ کرے، 4 مہینے اور 10 دن چنداں دے حساب نال، انگریزی حساب نال نہیں، چنداں دے حساب نال۔ مثلا عبید اللہ صاحب دی وفات ہوئی 7 ذوالحج نو، 7 ذوالحج نو انہاں دی وفات ہوئی۔ ذوالحج تو بعد محرم، ربیع الصفر، ربیع الاول تے ربیع الثانی، یہ 4 مہینے ہو جان گے۔ 7 ربیع الثانی نو یہ 7واں دن وچ شمار کرنا ہے، 7واں دن وچ شمار کرنا ہے، 10 دن اس تو اتے کر لو۔ 16 ربیع الثانی نو، 16 ربیع الثانی نو انہاں دی بیوی دی عدت ختم ہو جائے گی۔ 16 ربیع الثانی، چاہے مہینہ کوئی وچ 29 دا آوے تے چاہے وچ کوئی مہینہ 30 دا آوے، وہ چونکہ اللہ والوں ہے اس واسطے انہوں پورا مہینہ ہی گنیا جائے گا، 29 نو بھی 30۔ یہ 4 مہینے 10 دن عورت دے واسطے سوگ ضروری ہے۔ کیا عورت تے سوگ ضروری بھی ہے تے چند خصوصی احکام بھی نے۔ عام بندے نو 3 دن سوگ دی اجازت ہے، ضروری نہیں بھئی 3 دن سوگ کرنا عام بندے نو، او دے بیٹیاں نو، او دے والدین نو، او دے بہن بھراواں نو، او دے رشتہ داراں نو، او دے دوستاں ساتھیاں نو 3 دن سوگ کرنا جائز ہے، ضروری نہیں۔ بے شک 1 دن بھی نہ کرن، 3 دن سوگ کرنا جائز، لیکن بیوی نو 4 مہینے 10 دن سوگ کرنا فرض ہے، ضروری ہے۔ سوگ دا معنی عورت دے واسطے کی ہے؟ زینت چھوڑ دینا، یعنی زینت نہیں لگائے گی، مثلا کوئی زیور نہیں پہنے گی، خوشبو نہیں لگائے گی، کوئی شوخ کپڑا نہیں پہنے گی۔ ہاں سادہ کپڑا پہن سکتی ہے جہدا رنگ شوخ نہیں، سادہ کپڑا تے بہتر ہے اگر نیا کپڑا نہ پہنے، پرانا پہن لے۔ لیکن اگر شوخ رنگ نہ ہوئے تے نواں بھی پایا جا سکتا ہے کپڑا۔ زینت نہ لگانا دراصل اینو سوگ کیا جاتا ہے، زینت نہ لگانا، خوشبو نہیں لگانی، زیور نہیں پہننا تے شوخ رنگ دے تازہ پڑکیلے کپڑے نہیں پہننے۔ اس تو علاوہ انہیں 4 مہینے 10 دن دا
وقفہ اپنے خامن دے گھر گزارنا ہے، اپنے خامن دے گھر، باہر نہیں جائے گی، کسے دوسرے گھر وچ ایویں ملن نہیں جائے گی، اپنے ماپے جانا چاہے تو نہیں جائے گی۔ یہ 4 مہینے 10 دن خامن دے گھر عدت گزارنا ضروری ہے۔ اگر وہ نوجوان عورت ہے تو پھر یہ بھی ہے کہ اس دوران وہ اگے کتے نکاح دا پروگرام نہیں طے کر سکتی، خواہ نکاح بعد چی ہوئے پروگرام بھی نہیں طے کر سکتی، کسے نال وعدہ نہیں کر سکتی کہ میں تیرے نال نکاح کریں گی، نہ انہوں کوئی اے پیشکش کر سکتا ہے نکاح دی۔ اے پورے 4 مہینے 10 دن۔ اس تو بعد اگر وہ نوجوان عورت ہے شادی کرنا چاہتی ہے تو کوئی حرج نہیں، 4 مہینے 10 دن تو بعد جدو سوگ ختم ہو جائے وہ شادی کرے، شریعت دے نزدیک یہ اندر کوئی حرج نہیں۔ اگر وہ جوان عورت ہے تو وہ دے واسطے بہتر ہے، ضروری ہے۔ بعض لوگ کچھ غیر ضروری پابندیاں کولوں لا لیندے نے، غیر ضروری پابندیاں، روایات، رسم و رواج دے تحت، مثلا کہ جی یہ 4 مہینے 10 دن انہیں گھنڈ کر کے رہنا ہے، ایک کولوں ایک زائد گل لگ گئی کہ جی گھنڈ کر کے رہنا، انہیں کوئی بندہ انہوں نہیں مل سکتا، وہ دماد انہوں نہیں مل سکتا، کوئی دوسرے رشتہ دار نہیں مل سکتے۔ یہ غلط چیز ہے، یہ غلط چیز ہے۔ جڑے اس تو پہلا ملتے ہیں ہن بھی مل سکتے ہیں بھئی، جڑے اس تو پہلا، اگر داماد پہلے گھر آتا تو ہن بھی آ سکتا ہے، اگے وہ ملتا ہے تو ہن بھی مل سکتا ہے۔ داماد تو ویسے بھی محرم ہے، سس دے واسطے داماد محرم ہے۔ محرم دا معنی کہ او دے نال نکاح حرام ہے ساری زندگی، او دے نال نکاح حرام ہے ساری زندگی، خواہ او طلاق بھی دے دے اپنی بیوی نو، اپنی بیوی نو طلاق بھی دے دے نا، پھر بھی سس جڑی ایک باری بن گئی او دے نال ساری زندگی نکاح نہیں ہو سکتا اس کا، اے محرم ہے۔ اس واسطے اے کہنا جی داماد نہیں مل سکتا یا بہنوئی نہیں مل سکتا، اصل تو پردے دے احکام شریعت نے عام حالات وچ ہی رکھے نے۔ عام حالات دے اندر اسی کی کرنے ہاں کہ عام حالات دے وچ جے شریعت دے احکام تے ساڈے کولوں عمل مشکل ہے، اسی پھر ایہو جیاں تنگیاں لا لئیاں، اگے پیچھے بہنوئیاں نال بھی ملنا، چاچے دے پتراں نال بھی ملنا، دوسرے رشتہ داراں نال بھی ملنا، لیکن عدت دے موقع جی فلاں نہیں مل سکتا، فلاں نہیں مل سکتا، فلاں نہیں مل سکتا، یہ بات غلط ہے، یہ بات غلط ہے۔ صرف بس پابندی یہ ہے کہ انہیں زینت نہیں لگانی، زینت نہیں لگانی۔ زینت دے اندر سرما بھی آ جاتا ہے کیونکہ یہ بھی انسان دے چہرے نو مزین کر دیتا ہے۔ اسی طرح جڑے اج کل جو بھی میک اپ دا سامان ہے، چھوٹا یا موٹا، تھوڑے تو لے کے زیادہ تک یہ جائز نہیں عورت دے واسطے اس مدت دے اندر۔ باقی مناسب پردہ کر کے انہوں جو مرضی ملے، کوئی آدمی غیر آدمی بھی افسوس کرن جا سکتا او دے کول، نال کوئی تیسرا بندہ موجود ہوئے، غیر رشتہ دار بھی جا سکتا افسوس واسطے، جویں او دے بیٹیاں نال افسوس کر سکتا ہے۔ اگر اس دا پہلے تعلق ہے سی گھر دے اندر آن جان تے پھر اس دی بیوی دے نال بھی افسوس کر سکتا ہے، لیکن کلا نہیں، نال مثلاً اس بیوی دا بیٹا ہوئے، اس دا بھرا ہوئے، اس طرح کر کے، کیونکہ مرد عورت دو الگ ہونا یہ شرعی طور تے حرام ہے۔ یہ عام حالات دے اندر بھی اسی طرح، یہ نہیں کہ صرف سوگ دے اندر، سوگ تو علاوہ بھی ایک مرد اور ایک عورت دا
علیحدہ ہونا یہ حرام ہے، منع ہے، نال تیسرا کوئی عورت ہوئے یا بندہ ہوئے یہ ہونا ضروری ہے۔ بس اتنی پابندی ہے، چہرہ انہوں ٹانکنا کوئی ضروری نہیں، چہرہ ٹانکنا کوئی ضروری نہیں، خصوصاً انہاں افراد کولوں جڑے افراد او دے محرم بندے نے۔ ہاں جڑے محرم نہیں بندے انہاں کولوں چہرہ ٹانکے وہ ایک الگ بات ہے، جے اس تو پہلا ٹانک دی سی ہو تے ہن بھی ٹانکے، تے جے پہلا نہیں ساری زندگی ٹانکیا تے ہن ٹانکن دا کی فائدہ؟ مثلاً پھر بعض عورتاں انہاں دی عمر بہت بڑی ہوندی ہے، یعنی بڑھاپے دی دہلیز نہیں، بڑھاپے دے آخر تک پہنچیاں ہوندیاں نے، مثلا جس طرح عبید اللہ صاحب دی بیوی، ظاہر ہے وہ بھی بڑی عمر دیاں ہی نے، اس عمر میں جا کے ویسے بھی پردے دی رعایت ہو جاندی ہے، بڑی عمر میں جا کے عورتاں واسطے پردے دی رعایت ہو جاندی ہے۔ بہر صورت اے جو زائد ایک پابندی لگا دیتی گئی ہے بیوہ عورت دے ہوتے کہ او منہ ٹانک کے رکھے، کونڈ کڈ کے رکھے، کوئی او دے نال ملے جلے نہ، اے اسلامی روایت نہیں۔ اسلامی روایت دے اندر او گھر دے سارے کام کر سکتی ہے، گھر دے سارے کام کر سکتی ہے، اگر وہ کھانا پکاؤن دی عمر چ ہے تے کھانا پکائے، کھانا پیش کرے، گھر وچ کوئی جانور رکھے نے انہاں نو پٹھے پائے، انہاں دے دودھ چوئے، کوئی منع نہیں، گھر دی صفائی کرے، کوئی منع نہیں۔ ہو سکتا ہے کسے گھر دے اندر کام کرنے والا ہور ہووے ہی کوئی نہ، تے ظاہر ہے انہیں ہی کرنا ہے نا۔ یہ الگ بات ہے کہ کوئی کہے چلو جی تسی رہن دیو اسی کر لینے ہیں، یہ تے ہے احترام، شرعی طور تے پابندی نہیں۔ شرعی طور تے بیوہ عورت وہ گھر دے سارے کام کر سکتی ہے، حتیٰ کہ تھوڑا بہتا باہر دا کام بھی اگر اس تو بغیر نہ چلے تے باہر دا کام بھی کر سکتی ہے۔ مثلا ڈنگر باہر کھڑا ہے، جانور باہر کھڑا ہے، تے اس جانور نو پٹھے پاؤنے نے، کدی یہ ہوندا ہے کہ گھر دے نال ہاتھا ہوندا ہے اتھے جا کے پٹھے پاؤنے، دودھ چونا، کوئی حرج نہیں اگر انہوں ضرورت پہ جائے، مجبوری نہ ہوئے پھر وہ گھروں باہر نہ نکلے، مجبوری نہ ہوئے تے گھروں باہر نہ نکلے۔ اگر مجبوری ہے تے کوئی حرج نہیں، قریب گھر تو باہر بھی جا سکتی ہے، حتیٰ کہ اگر کوئی عورت انہوں مربے جان دی ضرورت ہے، مجبوری ہے، اس تو بغیر چارہ نہیں تے مربے بھی جا سکتی ہے، گویا ضروری کام کر سکتی ہے۔ گھر دے اندر رہن دا مطلب یہ ہے کہ بلا وجہ گھروں باہر نہ جائے، ایک دوسرا رات باہر نہ گزارے، رات نہ گزارے، جنیاں راتاں نے نا ایک گھر ہی گزارنیاں نے۔ کدی ہو سکتا ہے کسے عورت نو کسے ضروری کام گھروں باہر شہر وچ بھی جانا پوے، مثلا ہسپتال جانا پہ جائے، کوئی حرج نہیں، کیونکہ اس تو بغیر چارہ نہیں، ہسپتال جانا چاہے وہ دی مجبوری ہوئے، ڈاکٹر کہے ضرور لے کے آؤ، نہیں اتھے جا سکتا ڈاکٹر تے ہسپتال جا سکتی ہے۔ بسا اوقات کچھ ملازمت دے مسائل ایسے ہوندے نے کہ انہاں دے وچ انہوں کسے دفتر میں جانا پیندا ہے، کوئی پینشن دے سلسلے چ یا کچھ اور، اگر مجبوری ہوئے انہاں دنوں میں جانا پوے تے جا سکتی ہے، بشرطے کہ شام تو پہلے گھر آ جائے۔ یعنی اے جڑا اسی ایک تصور قائم کر لیا ہے نا بیوہ دے بارے کہ وہ ہر وقت کونڈ کٹ کے بیٹھی رہے، نہ کوئی کام کرے، نہ انہوں کوئی ملے، یہ غلط ہے، یہ غلط ہے۔ جنہ کو پردہ وہ پہلا کر دی سی انہ کو پردہ ہون کر لے۔ بھئی پردہ تو ہمیشہ واسطے فرض ہے نا، جنہ تو فرض ہے، مثلا اگر بہنوئی تو پردہ فرض ہے تو ہمیشہ واسطے ہے، نہ کہ وہ صرف سوگ دے دنوں وچ۔ یہ عمومی احکام نے، عام طور دے ہوتے
ਜਿਹੜੇ गैर महरम घर विच रहन वाले ने उन्हां दे सामने जेबो जीनत लगा के नहीं आना चाहिए। वैसे अपने काम करे, वैसे अपने काम करे, उहदे हाथ नंगे होण, चेहरा नंगा होवे। ਜਿਹੜੇ घर रहन वाले अफराद ने या घर विच आउण जाण वाले, खाओ महरम होण या गैर महरम, कोई हर्ज नहीं। घर दे काम ज़ाहिर है घुंड कढ़ के तो घर दे काम नहीं ना होंदे, घर दे कामां भी ते ज़ाहिर है चेहरा भी नंगा होएगा, हाथ भी नंगे होणगे, कोई हर्ज नहीं। कदी कोई रिश्तेदार आया हुंदा है, उन्होंने भी रोटी पका के देनी हुंदी, कोई हर्ज नहीं। उन्हां तो नहीं जरूरी कि बंदा घुंड कढ़ के रखे। ये है जदों घरों बाहर जाए या अजनबी अफराद हो। इसी तरह इद्दत के दौरान, कि इद्दत के दौरान भी ये जरूरी काम जेड़े उन्हें करने ने कर सकती है, कोई हर्ज नहीं। कोई फर्द भी उन्हों अफसोस का इजहार कर सकता है। असी जेड़ियां हमेशा वास्ते पाबंदियां लगियां ने, असी उस ते अमल नहीं करते तो उन्होंने खास पाबंद कर देंगे इन्हां चीज़ों का। ये बात दुरुस्त नहीं। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।